بالله السميع العليم من الشيطان الرجيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين الحمد لله رب العالمين۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت دے لائق، ریاضت دے لائق، وحدت دے لائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیاں شاہ رسولہ نیر تابہ، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو ادی ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کھلو بچان واسطے، جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دے اندرو جس مقام ذیشان میں تو صحاباب دے سامنے تلاوت کیتا ہے، اللہ ذوالجلال والاکرام نے دے اندر نبی علیہ السلام دی بیشت دے مقصد نو بیان فرمایا ہے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کہ میں اپنے امی نبی نو تھوڑے اندروں بھیجیا اور انہاں دا کام سی یتلو علیہم آیاتی، تھوڑے تے اللہ دے قرآن دی آیاتاں پڑھن کادے واسطے، وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، تاکہ تو انو پاک کیتا جا سکے، یعنی نبی علیہ السلام تو انو پاکیزگی سکھلان، تو آڑے دلانو صاف کر دین، تو انو کتاب دا علم سکھان، اور تو انو تقوی تزکیہ نفس جیڑا ہے او دی تعلیم دین۔ حضرات، تزکیہ نفس جیڑا ہے ایک بہت ہی اہم پہلو ہے۔ اگر انسان دے کول سارے اچھے اعمال موجود نے، بڑا نیکوکار ہے، لیکن اگر او دے کول صاف دل موجود نہیں، اللہ تعالیٰ دے ہاں اس بندے دے اعمال دا رائی دے دانے بھی برابر کوئی مول نہیں۔ اگر انسان دا دل صاف ہے، انسان اخلاص دے نال اپنے اعمال کرنے والا ہے، او اعمال چاہے مختصر کیوں نہ ہون، اللہ تعالیٰ دے ہاں بڑے او پسندیدہ عمل ہویا کر دینے، اور اللہ تبارک و تعالیٰ انہاں دا مل پا دیندے نے۔ اے دو چیزاں سمجھو ذرا کہ اللہ ذوالجلال والاکرام نے نبی علیہ السلام دی آمد دا قرآن دے اندر جتھے بھی ذکر فرمایا، عید دے حوالے دے نال کل میاں صاحب نو میں آکھیا سی میاں صاحب چھٹی دے چھڑو، میاں صاحب کہا نہیں
عید کے دنوں تو زیادہ مزہ آتا ہے، یہ بھی ایک بہانا ہوتا نہ چھٹی دین کا۔ میں کہا چلو کوئی گل نہیں۔ اج ہوں منڈے کی گرایا دے اندر اس طرح رش سی، ہر بندہ موٹر سائیکل 3 جی بڑھا کے جان ڈیا سی، وہ کوئی بھی کسے پاسے۔ میں اج پہلی دفعہ زندگی فوجیاں نو جدھر جاندے سن اتوں واپس مڑدے ویک، انہاں بھی آ کے انہاں آخیا مخلوق سانبھی نہیں جانی، کیونکہ جدھر جا رہے نے یہ کمپنی ڈاڈھی ہے، اس واسطے سہرے جان والے بندے جڑے نے وہ کسی فوج کولوں بھی ڈر دے، گورنمنٹ انہوں دے پیچھے بیٹھی ہوندی، انہوں نے جان دیو جدھر جانا۔ فوجی آخیر آ کے انہوں نے آخیا سانو جگہ دیو، سانو واپس ہی جا لیں دیو۔ چلو بہرحال تسی جے ہو آئے ہو تو مبارک ہے، نہیں ہو گیا ہے اللہ کرے تسی بھی جاؤ، تے آئندہ کوشش کریا جے تو اگلا جمعہ جڑا نا مولوی نو کم سے کم چھٹی دینی چاہیے۔ کیوں جی؟ کیوں بھائی امتیاز صاحب تسی تے بولو یار، دینی چاہیے کہ نہیں چھٹی؟ اور بولو تو صحیح یار، تھی مانتا ہی نہیں یار تسی۔ چلو کوئی گل نہیں، میں تو اس لیے مضمون شروع کیتا یار تھوڑا دل صاف کرو مولوی بارے، تو حساب لا دیو یا لیٹ آئے ہوئے گا مولوی یا جان کے نہیں آ رہے، اور اس گل واسطے پہلے میں گل شروع کر لی۔ بہرحال اللہ تعالیٰ دے فیصلے نے عرفت ربی بفسخ العزائم، میں وقت تو 5 منٹ پہلے نکلیا سا، لیکن اللہ تعالیٰ دی مرضی جو میں دل چ مضمون لے کے آیا سا وہ انہیں وقت بیان نہیں سی ہونا، اس واسطے میں چاہنا کہ چلو کوئی گفتگو تو اسی بیٹھے ہو انتظار کیتا ہے تو انہوں کوئی راحت کوئی سکون آنا چاہیے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی آمد دے مقصد دے اندر 2 چیزاں، قرآن مجید دی تلاوت کرنا، رمضان گزرے نا تے اسی رمضان المبارک دے اندر قرآن مجید دی تلاوت دا سنن دا تے کرن دا اہتمام زیادہ کرنے ہاں۔ عام دنوں دے اندر قرآن مجید نو اسی چھڑ دینے، میں کل بھی بات کیتی سی کہ عبادات دے سلسلے جڑے نے انہاں دے اندر شوال دے چند دے نال ہی کمی واقع ہو جاندی ہے، یعنی ادھروں او کھل جاندا ہے، ادھروں نمازی کھل جاندے نے۔ ٹھیک ہے، ہن ساڈا راہ اپنا ہے، تیرا راہ اپنا ہے، تو اپنا کام کرنا ہے، اسی بھی اپنا اپنا ہی کرنا ہے۔ حضرات توجہ فرمائیے، نبی علیہ الصلوۃ والسلام دی آمد دا مقصد میرے رب نے قرآن دے اندر جڑا بیان فرمایا وہ ہے کہ تزکیہ نفس، یعنی اے جڑے دل دا چھوٹا جہا حصہ نا، چھوٹا جہا حصہ اگر اے ٹھیک ہو جائے تے سارے جسم دا دار و مدار ٹھیک ہو جاندہ ہے۔ اگر اے دی اندر کھوٹ رہے نا، بد نیتی رہے، مینوں اللہ دی عزت دی قسم جے بندہ جنی مرضی محنت کرے او دی پوری پیندی، او دی پوری نہیں پیندی۔ اسی طرح نیک اعمال دا معاملہ ہے، جے بندے دی نیت چنگی نہ ہوئے تے اللہ تعالیٰ نیکی دے معاملات دی قدر بھی کر دے نہیں۔ قرآن سنیے توجہ دے نال، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے بارے اندر اللہ دا قرآن کی اعلان کردہ پیا، فرمایا ہو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وان کانوا من قبل لفی ضلال مبین۔ فرمایا لوگوں میں اپنے پیغمبر علیہ السلام نو مبعوث ہی اس واسطے فرمایا ہے اور تہاڈیاں جاناں دے وچوں فرمایا ہے کہ ایک تے قرآن پاک دیاں تلاوتاں تواڈے تے فرمان تے دوسرا تواڈے نفس جڑا تانوں تزکیہ نفس دی تعلیم دے دین، تانوں سکلان دل دیاں پاکیاں، تانوں سکلان دل دیاں پاکیزگیاں تے طہارت۔ حضرات توجہ فرمائیے، قرآن دا دوسرا مقام اللہ دے نبی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے بھی جدو نبی پاک علیہ السلام دے بارے اندر سوال کیتا سی، انہاں دی بھی یہی مشن تے یہی مقصد سی۔ قرآن کی اندر فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت۔ اللہ دے نبی ابراہیم علیہ الصلوۃ والسلام بھی
یہی دعاواں کردے رہے۔ اللہ سونے اس کعبے نو جنوں اسی بنا دیتا وے ایدا امام عطا فرمائے گا تے ایسا امام عطا فرمائی آ جڑا امت دی پاکیزگی تے طہارت دا خیال رکھنے والا ہوئے، یعنی انہاں نو پاکیزگی دا سبق دینے والا ہوئے، تزکیہ نفس دا سبق دینے والا ہوئے۔ ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے بھی یہی منگیا نا حضرات، پھر میرے رب فرماندے نے اسی بھیجیا پیغمبر علیہ السلام نو اسی طرح جس طرح پہلے نبیاں دا جناب مشن تے مقصد کی سی، کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمت ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ اللہ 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 ذوالجلال والاکرام فرمان دے جویں پہلے نبی ایویں آمنہ دلال علیہ السلام آئے لوگاں دے سامنے اللہ دیاں آیاتاں نو بیان کرنا، اللہ دے قرآن دیاں تلاوتاں کرنا، حضرات انہاں دے دلاں نو پاک کرنا تے انہاں نو تعلیم دینا۔ آؤ لوگو اللہ دے قرآن دا چوتھا موقع رب فرمان دے نے لقد من اللہ علی المومنین۔ ذرا محبت رہی در والے پاسے والی مسجد چ آؤ، کتھے سوچی پے ہو؟ اللہ دا قرآن سنا کے میں تواڈے جذبات نو گرماواں تے پھر تانوں کو گل دسنا چاہنا وا رب دا قرآن کی آندا ہے، فرمایا لقد من اللہ علی المومنین، لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمت وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ ترجمہ سن لو، ترجمہ رب فرماندے نے مینوں قسم ہے لقد من اللہ علی المومنین، میں مومناں دے اوتے بہت بڑا احسان کیتا وے۔ اللہ جی کی احسان کیتا، فرمایا رسولا من انفسہم یتلو علیہم آیات، انہاں دیاں جاناں دے اندروں میں رسول مبعوث فرمایا جیڑا انہاں دے اوتے قرآن دیاں آیاتاں تلاوت کردا ہے، انہاں نو قرآن پڑھ پڑھ کے سناندا کا دے واسے ویزکیہم، انہاں دے دلاں نو پاک کرن واسے، تزکیہ نفس واسے، اندر صاف کرن واسے۔ لوگوں نبی پاک علیہ السلام اتنی بڑی نعمت نے، اتنا بڑا رب دا احسان نے کہ رب احسان جتلاندے نے پہ تے مشن تے مقصد کیے قرآن پڑھ پڑھ کے تواڈے دلاں نو صاف کیتا جاوے، قرآن پڑھ پڑھ کے دل دی زمین نو آباد کیتا جاوے، قرآن پڑھ پڑھ کے زندگی دے اصول سمجھائے جان، قرآن پڑھ پڑھ کے باطل دے رستے تو توانو نکالیا جائے۔ تزکیہ نفسہ مانا لوگو ایوینا سارے در چھڑ کے ایک در دی طرف آ جانا، ساری کائنات دے را جناب رسیہ نو اگر توڑنا پہندہ ہے توڑ دیتا جائے، کلے رب دے رسے نو نہ توڑے آ جائے تے کدے بھی اس طرح نہ ہوئے کہ بندہ منہ تے کچھ ہووے ٹھڈو کچھ ہووے اور ٹھڈو کچھ ہووے منہ تے کچھ ہووے۔ کامیابیاں مل دیاں، کامیابیاں اس بندے نو نہیں مل دیاں، نہ دنیا دی اندر نہ آخرت دی اندر۔ کھوٹے بندے جڑے ہوندے نے او کسے جگہ تے کامیاب نہیں، تے جنہاں نے اپنے دل دا تزکیہ کر لیا میرے رب فرماندے نے قد افلاح من تزکا۔
نبی آئے تزکیہ کرنے واسطے رب فرماندے نے قد افلاح من زکاہا وقد خواب من دساہا. اوے جیڑا بندہ تزکیہ کر گیا کامیاب ہو گیا, جیڑا کھوٹا رہ گیا وہ ناکام ہو گیا. جیڑا اینا کوئی سائنا اینو کم از کم جناب اپنے کنٹرول دے اندر کر لے, اینو سمجھا لے, اینو سنبھال لے. جیوے رمضان المبارک دے اندر اے دیتے بڑا کنٹرول رکھ کے کھاندا پیندا نہیں رہا, اے دیتے کنٹرول رکھ کے جھوٹ نہیں بولدا رہا, اے دیتے کنٹرول رکھ کے پیڑیاں گلاں نہ سندا رہا نہ چسکے لاندا رہا وے. اے دیتے کنٹرول کرنا سکھ جا. عام دناں دے اندر میرے تیرے پیرو مرشد علیہ السلام فرماندے روایت صحیح بخاری دے اندر جگاں دے پیر رب دے ابھی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اسعد الناسی, فرمایا میں سفارش کرانگا اسعد الناسی بے شفاعتی یوم القیامت, قیامت دن میں سفارش کرانگا اس بندے دی من قال لا الہ الا اللہ خالصتا من قلبی او نفسہی. فرمایا جیڑا بندہ خالص دل دے نال, چنگے دل دے نال, دل دی پاکیزگی دے نال, دل دی طہارت دے نال صرف لا الہ الا اللہ بھی کہنے والا اگر ہوئے, یعنی گل کیے دل چنگا ہوئے تے لا الہ الا اللہ دیاں بولیاں میں تے اور بولیاں بول جائیے تے نبی دی سفارش مل جاندی ہے. نبی علیہ السلام دی دوسری حدیث صحیح بخاری جے توجہ کرے آجے جگاں دے پیر اب دے حبیب علیہ السلام فرماندے نے, آقا فرماندے نے لئی وفیا جیڑا لئی وافی جیڑا بندہ اللہ ذوالجلال والاکرام لئی وافی ابدن یوم القیامہ, اللہ تعالیٰ دن القیامت دن بندہ ملاقات کرے گا اور ملاقات دے اندر اللہ دے پیغمبر فرماندے نے اس بندے دا عمل کی یقول لا الہ الا اللہ, انہیں لا الہ الا اللہ کیا ہوئے گا کیوے, فرمائی یبتغی بہی وجہ اللہ, انہیں لا الہ الا اللہ صرف کیا ہوئے یعنی اللہ دی وحدانیت دا اقرار کیتا. عید دن میں تو انہوں زیادہ پریشان نہیں کرنا چاہتا, بشارت ہے تو انہوں خوشخبریاں دینا چاہنا. دل صاف کر لو اوکھا کم, پر جنہ نہیں کرنے انہاں لئی سوکھا کم. اونا نو چلاؤ ایدر نو جاندے دوجے پاسے بندے آدھر تینو اننے سال ہو گئے نے تیرے کو کام چنگا نہیں ہوندہ, تینو ایدر نو کلیے جانا ادھر نو او ٹڈو ایڈے کالے ہو جاندے نے. رب دا قرآن بھی آندہ ایڈے کالے ہو جاندے نے, اونا نو سدھی بھی دسو تے سمجھ آندی تے اللہ دی قسم کام ہی ڈاکیے اینے کی سے دے اندر جڑا چھوٹا جا دے لے, فرمایا اینو سدھیاں کر لو, رب والا بنا لو, اللہ دی رضا والا بنا لو. نبی علیہ السلام فرماندے نے اور لوگوں جنہیں اللہ دی رضا واسے صرف لا الہ الا اللہ ہی کہہ دیتا, اللہ اینا مل پائے گا او دا, اینی جناب اللہ دے ہاں دی قیمت ہوئے گی. نبی علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام اس بندے نو جہنم تو آزاد کر دیں گے, انہوں جہنم تو آزادیاں دا اعلان کر دیتا جائے گا. حرمہ اللہ علیہ النار, اوہ چنگے دل دے نال, خالص دل دے نال, دل دی پاکیزگی دے نال لا الہ الا اللہ کہنے والے جا میں تیرے تے جہنم نو حرام کر دیتا وے. حضرات غور فرمائیے, توجہ فرمائیے, اے جناب اے دل دیاں طہارتاں, دل دیاں پاکیزگیاں جیڑیاں نے اے تے اعمال دیاں بنیاداں ہویا کر دیاں نے. چنگا دل ہے تے عمال دے اندر کامیابی ہے, تے جے دل کھوٹا ہے تے بندہ شہید ہو کے اللہ دے دربار دے اندر آ گیا ہے. جی اللہ جی میں شہادت سیدنا حضرت ابو ہریرہ بیان کر دے قیامت نو سب تو پہلے جنہ لوگاں دا فیصلہ کیتا جانا ہے, سب تو پہلے جنہ نال جہنم نو بڑکایا جانا ہے. دل دے کھوٹے نے تے کام بڑے وڈے نے, دل دے کھوٹے نے تے مشن بڑے وڈے نے.
کہ یہ جناب بندہ شہید ہو کے آ گیا ہے, اپنا جناب خون پیش کر کے آ گیا ہے. اللہ فرمان گے آئے مجاہدہ سنا, کہندا یا اللہ ایک کوئی جان سی تیرے راج دے کے آ گیا, جانا قربان کر دیتیاں, خون بہا دیتے نے, تے میرے نبی فرمان دے نے رب فرمان گے کادے واسطے, اللہ تیرے واسطے, فرمایا کوئی نہیں, تیرا عمل آندا ہے میرے واسطے پر تیرا دل آندا ہے میرے واسطے. تو تے دلوں آندا سا لوکاں بڑے بڑے دلیرے, بڑا ہی شیر ہے, بڑا ہی جرت مند ہے, تینوں جو چاہندا سا آکھیا گیا. وَلِلَّذِي عَمِلَهُ رب فرماندے نے جدے لئی کیتا جے جا کے عمل اجر او دے کو لو, میرے کول تواڈے لئی کچھ. نبی علیہ السلام فرماندے نے بندہ شہید ہو کے گیا, جان قربان کر کے گیا ہے, رب نے جہنم دے اندر سڑ دیتا ہے. دوجا بندہ کون جی, میں قاری صاحب, میں مولوی صاحب, میں مبلغ, میں واعظ, میں بڑیاں تقریراں کردا رہا, راتی بھی جاگدا سا, دنے سفر کردا سا, اللہ تیرے دین دی بڑی خدمت تے سربلندی دیاں کوشاں کیتی ہے. رب فرمان گے عمل تیرا چنگا سی, اے تیرا ایتھو تو چاہندا سا لوگ آکھن بلے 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 بڑا بولدا ہے, اوے بڑیاں آوازاں چھکدا ہے, بڑیاں ترنماں لاوندا ہے, بڑا کمال ہی کری جاندا ہے, بڑا علماء ہے, بڑا جناب ادھر ادھر ایویں میں اوویں وے, بڑی دنیا تینوں سندی رہی ہے تے تو سناندا ہی اس واسطے رہیا بڑی دنیا سنے. لوکاں نوں نیکی دی مت دلوں طور تے میری رضا واسطے تو دتی نہیں, میرے کول بھی ہوں تیرے واسطے کچھ نہیں. اے چھوٹے عملاں دی میں گل نہیں کردا پیا, وڈے وڈے عمال دی گل کرنا وا پیا. اے جناب عالم دین آ گیا, زندگی ساری دین واسطے صرف کر دیتی, پر اینو دین والا بنایا نہیں بنایا. تے رب فرماندے لے جو اینو وی اوتھے ہی پاؤ لگاما جہنم دیاں تے سڑ دیو. تیجا بندہ ہوئے جنہیں بڑا مال اللہ دے راہ ادھروں آیا تے خرچ, ادھروں آیا تے خرچ, تو ہی غریبہ لایا, تو ہی بیوہ تو ہی لایا, یتیمہ تو ہی لایا, سارے ورکر لائیو, سارے جناب او ملازم سارے تسی بھی لائیو, ادھروں بھی لائیو, او بھی لائیو, سارا محلہ ہی کہندا پیا بڑا سخی بڑا سخی بڑا سخی. اوے کی لے کے آیا ہے, اللہ میں جنہ اسی تیرے راہ چ تیرے بندیاں تے خرچ کر دارے آواں. اللہ فرمان گے عمل تیرا بڑا ہی چنگا سی, پر اے تیرا اونج دے بندے بھی تے رب بناندا نا, او جنہاں نو جناب سالو سال وظیفے چل دے رہندے نے تے انہاں نو خبر بھی ہوندی تے او بھی کسے نو دس دے تے زندگی دے اندر پتہ نہیں لگدا, انہاں دے جان تو بعد پتہ لگدا. اوے لوگو ایسے دل اللہ کرے سانو ہی رب عطا کرے. کتنے نفیس ترین ایسے دل ہوندے نے کہ جڑے بندے تے بھی نیکی کردے نے انہوں ہی نہیں دستے. اللہ نو ایسے بندے بڑے پسند ہوندے نے تے اللہ پھر زیادہ دیر انہوں نے مہلت بھی نہیں دیندا کہ کسی فتنے دے اندر بھی نہ مبتلا ہو جائے. نیک دے لوگ جڑے ہوندے نے اللہ جلدی انہوں نے اپنے کول بلا لیندا ہے. اسی تے کہنے نا فلاں بندہ اگر ہوندا تے اج مینوں بڑیاں بہاراں ہونیاں سن. اللہ دی قسم ہے رب ایسے نیک بندیاں نو زیادہ دیر مہلت اس واسطے نہیں دیندا کہ کسی دنیا دے فتنے چ مبتلا نہ ہو جان. اللہ اپنے پیاریاں نو زیادہ دیر دنیا دے فتنیاں تے نہیں رہن دیندا. اے ٹھیک کر لے, رضا ربی تینوں مل جائے گی, سارے کام تیرے آسان. دنیا دا نظام بہترین سخی بڑا ہے, اللہ بڑا ہی خرچ کردا رہا, بڑا ہی خرچ کردا رہا. میرے رب فرمان کے جنہ خرچ کیتا ہو ناجر تو دنیا تو لے لیا ہے, میرے کول تیرے واسطے کچھ نہیں چلنا دوجے پاسے. تے ادھر جناب ایک اور روایت سن لو, مسند احمد تے جامع ترمذی تے نماز پڑھی ہے. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے قیامت دا دن دربار لگا ہے, اللہ ذوالجلال والاکرام نے لوگاں نو بلا لیا, ایک آ گیا دے اندر اللہ دے سامنے آ کے
تے رب تعالیٰ نے او دے سامنے جناب کھول دیتے نے او دیاں برائیاں دے دفتر اس طرح کر کے 99 دفتر نے تے تا حد دے نگاہ گناہ ہی گناہ لکھے نے گناہ ہی گناہ لکھے نے اس طرح ویندا جا رہا تے گناہ ہی گناہ نے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اتنکرو من ھذا شیء انہاں چوں کسے گل دا کوئی انکار ہے ہی تے کر ویندا تے ویندیاں ویندیاں دا کوئی نہیں رب فرماندے نے ویکھ لے کتے ایسا تے نہیں کہ میرے لکھن والے جڑے نے ظالما کا کاتب الحافظون کتے میریاں لکھن والیاں نے کاتبی الحافظون اوے انہاں نے کوئی تیرے تے زیادتی تے نہیں کی تھی کوئی ظلم تے نہیں کیتا اندہ لا یا رب اے رب انہاں نے کوئی ظلم نہیں کیتا کوئی عذر اللہ کوئی عذر نہیں فرمایا یا اللہ کوئی نیکی فرمایا بلا ہاں ایک نیکی تیری میرے کول ہے وے ان لکا حسنتم واحدتن ایک نیکی تیری ہے وے تے پیڑا جا منہ کر کے آندہ ایک نیکی دا کی بنے گا میرے رب فرماندے نے لا ظلم اليوم علی آج کسے تے ظلم ہوئے گا آج کسے تے ظلم نہیں ہوئے گا تے فرمایا او دیوا سے ایک چٹھی کڈی گئی ایک چھوٹی جی پرچی کڈی گئی ہے فیہا او دے اندر کی ہے اشہد اللہ الہ پڑھ لو خالص دل دی نیت دے نال گواہی دے دیو کیسی گواہی دینے اللہ تو علاوہ کوئی الہ نہیں اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسول انہیں کلمے میں پڑھیا مسند احمد جامع ترمذی انہیں کلمے او دے اندر لکھے ہوئے نے تے رب فرمان گے انہوں لیاؤ حضور انہوں حاضر کرو ذرا تے جناب وزن دیو تے لے آندہ گیا وے نا تے وزن تے کھلو کے آندہ وے ما هذه البطاقتو ما هذه السجلات اے پرچی تے اے گناواں دے دفتران دا جوڑ کیے کادا وزن کرنا جے کادا منو میزان تے کھڑیاں کر دیتا جے بندہ بڑا گناہگار ہے بندہ بڑا خطا کار ہے ایک بندہ ہے ہی گناہگار ہے ایک ہے ہی سیاہکار ہے او دے دو چہرے نہیں چہرہ ایک ہے ہی گناہگار ہے او دے کول ہے ہی گناہ غلطیاں اللہ دیاں نافرمانیاں اللہ جاندہ او دے کول ہدایت پہنچان والا پہنچیا نہیں پہنچیا او دی رہنمائی کرن والا پہنچیا نہیں پہنچیا لیکن حضرات دل دیاں صفائیاں دا مل رب کی پاندے نے اے گل میں توانو سمجھانا چاہنا وا نبی علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال فرماندے نے رکھو ذرا میزان دی اندر اے دے 99 گناہاں والے دفتر جڑے تا حد نگاہ پھیلے ہوئے نے ایک پلڑے دے اندر رکھ دیتے گئے نے دوجے پلڑے دے اندر او پرچی رکھ دیتی گئی ہے جدو تے اللہ دا کلمہ لکھیا ہویا ہے نبی دی رسالت دا کلمہ لکھیا ہویا ہے اے ادھر رکھ دیتا گیا دوجے پاس 99 گناہاں دے دفتر رکھ دیتے گئے اے میں کہو نا میری تواڈی بولی دے اندر ایک پاسے ایک ورقہ ایک پاسے ٹنا دے جناب حساب نال کاغذ نے تے عقل آندی ہے ٹنا والے کاغذ جڑے نے وہ بھارے ہونگے تے پرچی ہولی ہوئے گی لیکن ایتھے گل عقل والی نہیں ایتھے گل رب دے کرم والی ہے ایتھے رب دے فضل والی ہے اللہ ذوالجلال والاکرام نے اس طرح کر کے نو میزان تے کھلا رہا وزن کیتا ہے تے وزن دی اندر کلمے والی پرچی بھاری ہو گئی ہے تے گناہاں والی پرچی ہولی ہو گئی ہے ہولی بولے کہ تہاڈی بھاری پرچی نہ ہوئی اوے رب دا نام تے عید والے دن چنگے طریقے نال لے لو ایک واری کو کھچ کے ذرا خوش ہویا کرو پتہ نہیں ساڈے اندر کنے عیب نے کنیاں غلطیاں کنے گناہ تے جدوں دفتر کھلنے نے پتہ لگنا او دے تے 99 ساڈے اوڑے 107 ہونے نے تے اسی مسجد بہ کے بھی لے جانا سبحان اللہ چلو ٹھیک ہے او دا کام بن گیا او سوچیا کرو جے ہی خوش ہوواں گے ہو سکدا رب ساڈا بھی انجی بنا دے عمل والی جڑی گل ہے او دے تے کامیابیاں سانو نظر کوئی نہیں آندیاں اسی تے رب دی ایک نعمت دا بھی بدلہ چکا سکدے اے نہ کہ اسی اج مولوی صاحب تو پہلے آئے ہاں اسی کامیاب اے اللہ تعالیٰ دی مرضی اللہ دے فیصلے پہلے بعد اللہ رولا کوئی نہیں
سارے جنت چ جانا تے رب دے فضل او دی رحمت نال جانا اللہ کرے رب تانوں میرے تو پہلے ہی آਉਣ دی توفیق عطا کرے میں ہوں جا اپنے وقت ہی آواں انشاءاللہ بس تسی میرے تو بھی پہلے آیا کرو اللہ تانوں جنت بھی میرے تو پہلے لے جائے سوچ سمجھ کے آکھیا جے جنت دی گل ہے باقی اللہ تانوں زندگی صحت ایمان دے وہ جنی ہے اللہ تعالیٰ انشاءاللہ دینی ہے باقی کئی بندے ڈر گئے سن وچوں اللہ تعالیٰ سب دے اُتے اپنا فضل فرمائے اے دل دی جڑی دنیا نا اینو جا کے صاف کرنا چاہیے جے بندے نے اینی کو اے جڑی چھوٹی جی اینی کو ساری ہے ٹڈی جنہ دلاں دے نا اے قابو چاہیے تے بندہ کامیاب ہے تے جے اے خراب ہو جائے تے بندے دے اللہ دی قسمیں نہ دنیا تے کچھ رہ جاؤں جے کئی مثالیں ایسی ہیں میرے کول جڑے بندے ٹھڈو کھوٹے ہوندے نے اللہ تعالیٰ انہاں دی راہاں چ رکاوٹاں پیدا کر دے ہن اے میرے تے نہ فٹ کر دیا جے میری نیت بالکل ٹھیک سی باقی دیگر معاملہ یعنی نقصان ہوندا ہے میرے تے کوئی نقصان نہیں الحمدللہ آیا انہاں نوں نقصان ہوندا ہے آندے نے یار جدھر ہاتھ پانے اوتھے ہی نقصان ہو جاندا جدھر پانے گھاٹا تے فلانا بندہ جتھے ہاتھ پاندا اوتھے ہی نفع ہوندا انہوں پتہ نہیں کتوں فائدہ ہوندا ہے او دی گل صرف اینی ہوندی جے اس بندے دا دل صاف ہوندا ہے دل پاک تے صاف کر کے کوئی بھی کام کرو گے عبادت کرو گے تے لذت آئے گی دنیا دا کام کرو گے تے اللہ کامیابی عطا کرے گا اللہ کو دعائے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر قرآن و حدیث نو سمجھ کے ادھے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین